کھا لیا میں تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے میرے سارے بھین بھراواں دا؟ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ آمین جی، آمین۔ بچے گئے سی اج سکول، اج پہلا دن سی بچیاں دا۔ سکولوں آئے نیں، ہن دوپہر نوں بچیاں نوں کھانا بنا کے دتا اے۔ بچے کھانا کھا رہے نیں، نال میں وی کھا رہی آں۔ حرم نے تھوڑی ساری کھا کے اودھر لیٹ گئی آ۔ اوہ پتا نئیں کی کردی آ، رس کے تے اودھر لیٹ جاندی آ۔ تے کچھ بچے نہا رہے نیں، کوئی کھانا کھا رہے نیں۔ بس ایہہ ساڈی دوپہر the routine اے۔ ضامن چاول نال کھا رہیا اے۔ ہاں جی۔ امب دا اچار ساڈا اوہ وی اینڈ ہو گیا، میں مک گیا اچار وی تے ہور لیا کے امب سٹے۔ ہاں جی، امب دیاں سکریاں بڑی مشکل دو لبھیاں مینوں، ختم ہو گئی۔ ضامن کھاندا امب دا اچار۔ اسیں مرچاں وی وچ پائی دیاں تے بچے کھاندے نئیں۔ تے اوہ امب جیہڑے آ نا اچار، اوہ سارا ایہناں نے وچ چگ چگ کے کھا لیا۔ تے ہن کہندے آ ہور امب پا دیو سانوں۔ ہیلو فاطمہ، کی گل اے؟ ہیں؟ توں بہہ کے روٹی نئیں کھان ڈئی؟ چنگی روٹی کھاندی کھاندی فیر رس پینی اے، ناراض ہوئی نی اے۔ چل، اٹھاں، اٹھاں، کھا لا روٹی۔ اصل روٹی کھا لو، روٹی کھا لو۔ میں بچے ایہنوں لے کے آیا، نالے اک سواری لے کے آیا ہاں، اوہنوں نال لے کے آئے۔ کم شم تاں ہوندا کوئی نئیں ایتھے۔ اوہ جاؤ بعد چ فیر میں جدوں باہر نکلنا تہانوں دسدے آں، کم شم ای ایس طرح ای رہندے پئے نیں۔ بچیاں نوں فیر میں لے آندا دوپہر نوں گھر، تے گھر آ کے نا میں شکنجوی والا بنوائی، بچیاں نے وی پیتی اے، میں وی شکنجوی میں پی لئی اے دو تن گلاس۔ تے میں ایہنوں کہن لگا کہ روٹی میں نئیں کھانی ہن۔ روٹی دی ہن طلب کوئی نئیں رہی۔ شکنجوی اج کل دی ایہہ، پسینہ بہت زیادہ آن ڈیا، گرمی بہت زیادہ، تے چنگی ہوندی اے بنائی دی، نیمبو لیاندے ہن۔ میں چلو بنا کے تے اسیں پیویے۔ تے چلنا، میرا دل کردا پیا میں نکلاں، فیر کتے کوئی سواری سوری کوئی لبھ جے، چنگی گل اے یار، روٹی پانی دا ہو جائے گا سرکل۔ تے کمیل نہا گیا، ہن کمیل دی واری آ گئی اے جی، وارو واری روٹی کھان لئے، کٹھے بہہ کے روٹی نئیں کھانی ایہناں نے۔ ہاں، غفران نے وچارے نے اوہ صبح رات دی اے روٹی تیری۔ ایہناں ہن بنا کے دتی اے، سکولوں آئے تے ایہناں ہن بنا کے دتی، اوہ کھان لئے تے اوہنے رات دی روٹی کھا لئی اے وچارے نے۔ اوہ بچی نئیں ہیگی، نہ آٹا بچیا نہ روٹی بچی، تے کھا لئی اے۔ کھادی جاندی پئی اے۔ چلو کھا لو، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ تے پکوڑا کڑی، پکوڑا کڑی میں نہ کھانا، پکوڑا کڑی دا وی اینڈ ہو گیا ہن۔ پرسوں بنائی سی تے اینڈ ہو گیا ہن۔ سب نے تے پروہنا تاں نئیں آ رہیا؟ کوئی پتا نئیں اجے۔ اوہ کہیں گل آ رہیا بنے تے بہہ کے، ہن چپ ہو گیا جی ہن۔ ویسے گرمی نال منہ اڈیا ہویا۔ جی، گرمی نال منہ اڈیا اے۔ ہن پروہنے جیہڑے آنے سی، اوہ ہو کے چلے گئے۔ ویسے پتا کوئی نئیں، کوئی آ وی جائے۔ آہو، میں اوہ کاں کاں لا رہیا نا بنے تے بہہ کے۔ ہاں جی، بول کے دسدا پیا ہن دیکھو۔ ساڈے نا پہلے ایہی ہوندا رہیا، ہن تے موبائل آ گئے نا، ہن موبائلاں دا دور آ گیا، پہلے کاں ای موبائل بن کے آندے ہن۔ تے واقعی صحیح گل نکل آندی کہ کاں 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 کردے نیں بنیرے بہہ کے، تے سیانے لوکاں نے کہنا اج لگدا ساڈے گھر پروہنے آن والے آ۔ تے پہلے تاں اوہ پروہنے شروہنے آندے نیں تے بڑے خوشی ہوندی رہی اے۔ ہن تے ہن جان لگا وی رولا تے آن لگا، جو کوئی آئے تاں وی رولا۔ جنے آنا اے نا، اوہنے وی خرچہ کر کے آنا، تے جنے ہے نا، اوہ ویسے ہوندا، گھر والیاں نوں وی ہوندا کہ چلو کوئی نئیں، تے اوہ اپنی قسمت مقدر ہوندے نیں اوہناں دے۔ ہاں، اپنی قسمت مقدر ہوندے اوہناں دے۔ جو قسمت چ ہوئے، اوہ کھا کے ای رہنا۔ تے اجے ریڑھی کڈھی باہر، ایتھے تے پائی ہوندی اوہ والا نا، ایہہ ٹاٹ جیہی، ٹاٹ پائی تے خراب ہو گئی کافی۔ تے اوہ کڈھ کے باہر آسمان صفائی سفوئی کر چھڈی تے اوہ رکھی اے دھون واسطے۔ ایہنوں دھون لگی اے کدے؟ ہاں جی، ایہہ دھونی اے۔ ایہہ تاں ساری برباد ہو گئی، نویں پان والی اے۔ اوہ نویں پان والی اے تے ایہہ کچھ کٹ کے نا جیہڑی صاف اے، ہاں۔ اوہ میں کہندی سی اوتھے، ہاں، چلھے لاگے وچھانی اے۔ اچھا، دھو کے صاف کر کے، ہاں جی، پھٹے تے۔ ہاں، چلو ریڑھی تے فیر ہور لیا کے پا لاں گے۔ تے میں تے واقعی تہانوں کہن ڈئی آں کہ ریڑھی ویچ چھڈو۔ ریڑھی وی ویچ چھڈو، ہور فالتو سامان جیہڑا اے چکا چھڈو، کی فائدہ کی اے؟ پر نئیں، صفائی سفوئی کر کے رکھنے آں فیر ہن سانبھ۔ صفائی تے میں کر چھڈی دی اے، میں تے ویسے ای تہانوں کہندی رہی آں کہ ویچ چھڈو، پر تسی نئیں مندے۔ نئیں نئیں، کاہنوں ویچنی اے، کاہنوں ویچنی اے، رہن دے پئے۔ سامان، ریڑھی پئی دی اے، سامان پیا، کدے تینوں پتا میں کم آندا ہوندا میرے۔ مینوں کہندے جی ایہہ ویچ چھڈیا کرو، تے میں کہندا کہ نئیں، ویچنا کاہنوں، ہن پیا رہیا میرے کول۔ تے کدے کدے کم آندا، کوئی عید دیہاڑا آئے تے تاں اسیں لا لینے آں، گلی محلے دے سودا لا لینے آں، یا کسے ٹائم اوہ رکشے والا وی کم نئیں ہوندا، سرے چلدا۔ اج کل رکشہ میرا، میں پیسے پوسے لاندے رہنا، اوہدے تے چلاندے رہنے آں۔ ہن اوہ ہو گیا تھوڑا رکشہ 1.5، 2 سال دا ہو گیا، 1.5، 2 سال ای گڈی چلدی اے صحیح۔ تے ایویں اج کل ہلکا پھلکا جیہا لوہا چنگچی نا، چنگچی ہلکی پھلکی اے۔ ساڈے پنڈاں دیاں روڈاں، رستے وی اوہو جیہے ٹٹے پھٹے نیں تے خراب ہو جاندا اکثر۔ ہن اوہ نا، اوہ تے ہلے میں اگلے تھوڑے دن پہلے میں تھوڑا کم کروایا ای اوہ، تے ہلے ہور کروان والا اے، فیر ہور کروان والا، بس کم کم نکلدے رہندے نیں۔ تے کسے ٹائم اوہ نہ ہوئے، سرکٹ اوہدا حساب کتاب نہ ہوئے، فیر نال ایہہ وی لا لئی دا۔ چلو، اک گلوں میں تے چنگی اے، میں کہندی رہندی آں تہانوں ریڑھی ویچن ولوں، اک گلوں چنگی وی اے، سو کم آندی اے۔ سو کم آندی رہندی۔ کدی کچھ نہ کچھ بچے، چلو بچیاں نوں کدی لا کے دے دیندے یا آپ ای لا لیندے او۔ آہو۔ تے کچھ آ جاندا اے ہانڈی روٹی۔ چیز کول پئی چنگی ہوندی اے نا، ویچنی وی کی اے۔ میں آکھیا بدل جیہا آن ڈیا، بدلیاں ہون ڈیاں نیں۔ کدے کدے راتی وی بارش بورش پیندی رہی اے، ساڈے تے لاگے پراں پیندی رہی اے، ساڈے نئیں پئی۔ تے ساڈے وی پئی، بارشاں دے دن نیں۔ باقی ایہہ ساڈے ایدھر فانڈا ہوندا، سامنے فانڈا پیندا اے۔ کوئی برآمدہ اگے بنیا ہوندا، فیر سکون ہوندا، سامنے اندر کمرے چ جاندا سدھا فانڈا۔ اکثر بارش جیہڑی ایدھر دی ہوندی اے، کیوں؟ ہاں جی۔ تے کمریاں وچ ای ویکھے فانڈا۔ کمریاں دے اگے اوہ شاپر، باڑی اگے شاپر ٹنگیا ہویا، باڑی وچ، باڑی وی اندروں بند کیتی ہوئی اے نا، تاں وی اندر نوں فانڈا پیندا۔ تے اگے فریج وغیرہ رکھی اے تے ہن اوہ شاپر جا کے ایس واسطے اگے کر چھڈیا میں، جدوں بارش آندی اے شاپر تھلے کر چھڈنے آں۔ باقی ایدھرلا وی دروازہ نئیں کوئی نئیں، ایہدا وی سدھا فانڈا اندر جاندا اے۔ اوہ دروازہ لگ جائے، سکون ہوئے گا۔ باقی اللہ پاک، اللہ ایسا کرم کرے، کوئی ایسا وسیلہ بن جائے، کوئی چینل ساڈا ریڑھ جائے کہ، تے باقی ایہہ برآمدہ وغیرہ اگے بناواں گے۔ باقی اللہ پاک وسیلے بناندا، اللہ پاک کرم کرے گا۔ اللہ پاک ای دین والا ہوندا اے۔ ہاں۔ غفران تے حرم نے کی بنایا ہے؟ یہ کیا بنا رہے ہو؟ ٹیبل۔ اوہ گھر بنایا گڈیاں دا، ایہہ تے پل بنا تا اے۔ ہاں جی، میرا رکشہ، ایہہ رکشہ کھلاریا گلی۔ ایتھے کھلارنا ہوندا میں، کدے درخت دی چھاویں، تے درخت نے، درخت دی چھاویں کھلار لئی دا تے ہن ایہنوں لے کے جانا میں شہر۔ آ گیا اپنے سٹاپ تے، کھلوتا میں۔ ویکھ رہیا پیا رکشے لگے ہوئے نیں لائناں چ، کوئی ادھر پھردا پیا، کوئی ادھر پھردا پیا، تہانوں دسنا سین۔ تے سواری دا انتظار کر رہے آں کہ سواری سواری آندی اے، تے ویکھنے پئے آں۔ پنڈ تھاں اے، اس طرح ای اے، رکشہ بہت زیادہ تے سواری گھٹ اے۔ پر ٹریفک روڈ تے کھلوتا، روڈ تے کھلوتا وی ڈر ای ہوندا اے، مجبوری اے کھلونا۔ اگے وی رکشہ، اس توں اگے وی رکشے نیں، ادھر وی رکشے نیں، رکشے، رکشے۔ ساڈا سٹاپ ہووے، سٹاپ دی رونق۔ آئی چاچا بڑا بڑا۔ ہاں، باغ تینوں۔ آہو۔ گرمی زیادہ تے اک دو بہا وی لئی نا، اک دی بہہ جا تے کدے بٹھا لئی اوہناں نے، فیر کہندے چلو بھائی گرمی لگن ڈئی اے، گرمی بڑی اے، میں پہنچانا۔ چلو تے اک ادھی بٹھا کے کی پتہ جائے، پٹرول ہونا اینا مہنگا۔ تے ہن ترن تے نئیں کردا، سپیشل سپوشل اتھوں کوئی نئیں لبھدی۔ ایتھے سواری بس سٹاپ پہ سٹاپ جانا پیندا اے۔ تے فل رکشہ ہووے، فل سواریاں ہون تے فیر جانا پیندا، نئیں تے نئیں۔ تے کسے ٹائم جانا نئیں ہوندا۔ کنیاں سواریاں بٹھائیاں نیں۔ ہاں جی، ایہہ ساڈا منیجر بھائی آیا جی، ریلوے دا ملازم اے۔ ہاں۔ اس نال ریلوے آ گیا، ریٹائر ہو گیا۔ ہیں؟ ریٹائر دے پر کہا کتھے ہوندے او، بڑی لمی نوکری اے۔ بڑی لمی نوکری اے بھا۔ ہاں، تے ہور سنا تے کیہڑی جگہ جا رہیا اے؟ لاہور؟ لاہور۔ لاہور؟ ایہہ سدھا لاہور جائے، اوتھے رہنا ہونا اے۔ آہو، اوتھے رہی۔ یا ایہہ نارول دا گھر ای اے شام نوں؟ نئیں، نئیں، ہفتے بعد ای، 15 دناں بعد۔ اچھا، آہو، ہفتے بعد۔ ہور سنا۔ ہاں۔ تے نارول توں بدلہ ہو گیا لاہور سدھا، ہیں؟ نارول۔ تے لاہور سٹیشن ای رہنا فیر؟ ہیں؟ لاہور ای رہنا فیر، اوتھے کوارٹر کورٹر بنے ہون گے۔ ہاں، کوارٹر۔ ٹھیک ہو گیا۔ کتنا گھنٹہ بیٹا اے؟ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ خیر ہو گیا۔ ٹھیک اے، بس اللہ دا شکر اے یار۔ چلو۔ رکشے دا سودا ہو رہیا جناب، ایتھے بندے آئے ہن رکشہ ویکھن واسطے۔ ایہہ رکشے، رکشہ مل لین والے آ رہے ہن بندے، اوہ خود صلاح کر رہے نیں۔ ایہہ رکشے وکدی پئی اے گڈی۔ آ بھائی ہوراں دی ڈیمانڈ ہوئی اے جناب، 1.90 ڈیمانڈ اے۔ 1.90 ڈیمانڈ اے، ڈبہ ٹیپ لگی ہوئی اے تے ٹائر وغیرہ وی چنگے نیں، ٹائر وی نویں پئے نیں۔ ہاں جی۔ ٹھیک اے۔ بندے آئے ہن، سودا لگدا پیا گڈی دا، اوہ لگے رہے پہلاں گپاں شپاں مارن۔ سودا ہوندا پیا، سودا نئیں ہویا جناب، گاہک چلا گئے نیں، اوہ رکشے، دوسرے رکشے دا کہہ رہیا سودا ہون ڈیا سی تے اوہنے ریٹ زیادہ لگا یا چلو گاہک پھردا ای اے نا، پھر کے مارکیٹ ویکھ کے تے فیر ای اوہنے کھڑنا اے۔ ہاں؟ بتی چوک۔ بتی چوک نوں جانا۔ ہور؟ چھترے مبارک۔ اگے؟ کھوکھر ٹاؤن۔ ہائے ہائے، دور تک پانا، روٹ دور دا رکھنا اے۔ فیصل آباد۔ ہائے ہائے۔ سمندری۔ اچھا جی۔ راولپنڈی۔ بائے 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 بائے، دور تک۔ کراچی۔ ہاں جی۔ بھائی دور تک ٹور لانا جا، رکشے دا ویکھ لو کتے رکشہ رکھیا دا۔ باغ نا سارے ای۔ رکشے نال، رکشے وی بڑے، چلو مقدر قسم اپنی اپنی، جیہڑا اوہ جو کہ مقدر چ لکھیا ہوندا اے، خرچہ پانی لے آندا اے۔ سبزی گھر پہنچان والی، میں جو گھر سبزی پہنچاواں، اصل مینوں کوئی جی وی نئیں لگدا، میں پہنچا دیاں، چلو آپ ای میں سبزی نال پہنچا کے آواں، نال چکر لا کے آواں۔ رکشہ کرے ایدھر نوں، ایدھر نوں، جدھر نوں، چلو پھردیاں تردیاں وی کوئی سواری لبھ جے۔ ایہی کوشش ہوندی اے، چلو نال چکر لا آنے آں، اودھروں گھروں چکر لا آنے آں، سواری لبھ جاندی اے۔ بس جو مقدراں چ ہے، روٹی لین دی اے۔ کم ایس طرح ای نیں، ماٹھے نیں کاروبار، کم جی ماٹھے ہون ڈئے نیں ہن آہستہ آہستہ۔ ٹھیک آ، ہن لیٹ اینی۔ عربی لے کے آیا ہاں۔ اینی لیٹ تسیں سبزی لے کے آئے بے ٹائمی دی۔ میں باہر اگے کھپ کے آئی آں گلی دے وچ ہنی۔ گلی صاف کیتی اے، کچھ نالی صاف کیتی اے۔ ہاں، میں کہیا صفائی ہوئی دی اے واہوا اتھے، صفائی سفوئی کیتی دی اے میں۔ گلی دی اینی صفائی کیتی اے، گلی چ اینا کو زیادہ گند سی، اتوں گرمی چ کم کرن نوں دل نئیں کردا۔ تے اوہ ہن کر کے آئی آں تے ہن ایہہ سبزی لے آندی اے تسیں۔ میں ہن کی کراں، میرا دل نئیں کردا ڈیا سبزی بنان نوں وی، پکان نوں وی، چلھے لاگے جان نوں دل نئیں کردا پیا۔ ایہہ ویکھو جی، ایہہ گلی صاف کیتی اے ہنی میں، کچھ نالی صاف کیتی اے تے گلی دی صفائی کیتی اے۔ گلی چ گند بہت زیادہ پیا سی۔ تے ایہہ گند وی مکاؤ ہاں جیہڑا ایتھے پیا اے، نکراں ملیاں ہوئیاں نیں۔ ہاں، ویکھ لئی گلی؟ ہاں جی، گلی ویکھ لئی اے میں۔ میں دسدی آں۔ دس دتی اے۔ تے ایہہ ویکھو جیہڑا ایہہ لکڑاں دا کھلار پیا اے، میں کہندی پئی آں ایہہ وی چکو، نکراں ملیاں نیں، ایہہ وی نئیں تسیں چکدے پئے۔ اچھا۔ میں فیر ہن تہاڈے سر تے رکھ کے بھیج داں گی۔ ہاں، میں سر تے رکھ کے بھیج دیاں لکڑاں ہیں۔ ہاں جی، جدوں تسیں چکدے نئیں۔ دیکھو، خالہ فاطمہ سبزی بنا رہی اے۔ ہاں جی۔ کہندی اے میری مما نے نئیں بنانی، میں بنا لینی اے۔ خالہ فاطمہ، چھڑیاں لانی سر اپنے۔ چھری وی آپ ای لاہ کے لے آندی اے، مینوں خود پتا نئیں دیکھا نئیں تے۔ کی کرنی پئی اے توں؟ کیا کر رہی ہو؟ بات کرو پاپا کے ساتھ۔ ایہہ کو چھری پھڑ لے، پھڑ لے چھری نے، آپ کو کھا لا لیندی۔ سبزی بنا لاں گی، رہن دے۔ ہاں، مما کہندی مما نے نئیں بنانی، میں بنانی اے۔ دیکھو بھین بھائیو، لکڑاں نئیں چکدے پئے۔ میں کہندی پئی آں کہ کھلار مکاؤ ایتھوں ویہڑیوں، تے کھلار نئیں مکاندے۔ میرا تے فیر جھگڑا ہو جائے گا، فیر چنگی گل تے نئیں۔ تے لکڑاں چکدے نئیں، میں کہندی آں چک کے تے ویہڑے دی صفائی ہو جائے گی، نال ویہڑا صاف ستھرا ہوئے گا، لکڑاں چرائیاں جانیاں، کھلار مک جائے گا۔ ہاں جی۔ توں جھگڑے لے آ، بڑا جھگڑ لے میرے نال۔ دیکھو، میں ایہنوں کہندا کہ آری لیانی اے تے مینوں کٹنیاں پینیاں، کٹاں گا، فیر اوہنوں چکاں گا۔ ایہنوں ایہہ کم ایویں سمجھدی اے، کھلارا ایویں نئیں مکدا۔ ایہہ جناب چک کے کھڑاں گے، جو بنا لکڑاں مک جان گیاں، باقی توں روڑی شوڑی کہن ڈئی اے، جدوں مستری لاواں گے، روڑی تیری اوتھے لگ جائے گی، ہو جائے گی، صفائی ہو جائے گی۔ ہاں، آہستہ آہستہ ہوندے نیں، جھگڑنا تے ہوندے کوئی نئیں۔ جھگڑا تے اوہ تے ہے، جھگڑا ہن میرا تہاڈا فیر ہوئے گا اے کہ جدوں تسیں لکڑاں نئیں چکدے پئے، میں کہندی آں ویہڑے دی صفائی ہو جائے گی، صاف ستھرا ہو جائے گا ویہڑا، کچھ گند ختم ہو جائے گا۔ گھراں دیاں ٹینشناں ہوندیاں، نال نال تیری ایہہ توں بیماری دا وی ہوندا، ڈاکٹر کول جاندے رہنے آں روزانہ ای۔ تے کم تے فیر اک سائیڈ تے لگنا، یا ایہہ کر لئیے یا اوہ وی کر لئیے، فیر اک سائیڈ تے ہونا کم سارے۔ تے اللہ دا شکر اے، بس اللہ دا کرم چاہیدا اے، اللہ پاک کرم کرن والا اے کہ سب کجھ بن جائے گا۔ بس ایہی سوچنا کہ تینوں آرام آ جائے، شفا ہو جائے تینوں بیماری دی، توں ٹھیک ہو جائے۔ بھائی اوہ سارا نا گھم گھما کے گلاں ساریاں جو وی اے، تے مینوں نا اوہ اک دن اک یوٹیوبر نال ملن گیا ہاں، اوہدا ناں تہانوں پہلے وی ویڈیو دسیا سی، تے مینوں کہندا جی، ایہہ رکشے تے دنیا بڑا، رکشے جنا تسیں یوٹیوب تے کماندے او، تسیں رکشے تے کمانا اے، تسیں انج کرنا اے۔ میں کہیا تینوں کی دسیے، سنیاں سنائیاں گلاں تے رکشیاں تے بندہ لے کے کماندا وی اے کوئی، تے اوہ رکشے تے وی لگدا اے، اور تیل پانی وی بدلدا اے رکشے تے، مکینکاں نوں وی ہن تے پرزے بڑے بڑے مہنگے، ہر چیز مہنگی ہوئی دی اے۔ جو کمائی دا اوتھے لائی دا، کجھ گھر لیائی دا، کوئی بچیاں نوں لائی دا، ایڈیاں کمائی دا۔ بندہ پچھے بھئی یوٹیوب تے تسیں کمائی کر کے تے اپنیاں کوٹھیاں بنانیاں، اگر تسیں وی محنت مزدوری کردے ہوندے، مینوں دس دے کہ یوٹیوب تے تسیں نہ کماندے تے تسیں وی پیلیاں چ خجل ہوندے۔ ایہہ پیلیاں بنے دے نا، ایہہ اینا زیادہ تہاڈا گزارا نئیں، بھئی یوٹیوب تے کدے عمرہ کرن جان ڈئے او، کدے کجھ کرن جان ڈئے او، کدے ایہہ یوٹیوب دے سر تے کردے پئے تسیں۔ تے میرا مقصد ایہہ اے کہ بھین بھائیاں نال شیئر کرن لگا۔ ہن صبح میں 10 وجے نکلیا ہاں، پر سواری دیکھو کم ہویا نا تے ٹھیک اے، کم ہویا تے بندہ لے آندا۔ کم کم وی گھٹ ودھ نیں، کم گھٹ ای ہوندے نیں ساڈے کولوں، کدے باہر تے کدے گھر۔ تے ماشاءاللہ ایہہ ویکھنا میں، ایہہ ہن لے کے آنا، کوئی سبزی لین دی، کوئی چیز لیندا اے، تے کجھ پہلے کوئی 150 رات دے وی میرے کول پئے دے، پہلے وی پئے دے کوئی۔ ایہہ اک اے ای او، ایہہ نال گزارا، ایہہ نوٹ۔ باقی کوئی ایہہ نیں، اوہ وچ دوپہر نوں میں آیا وی کوئی تھوڑے بہت خرچے، کوئی نمبو وغیرہ لیاندے ہاں، کوئی ہورے چیزاں۔ ایہہ نا، اینے پیسے دے خرچے ہوندے نیں۔ تے اللہ دا شکر اے، ودھ وی پھڑے جاندے، کسے ٹائم زیادہ وی بندہ لے آندا، کم کم تے دینا۔ اگے ماشاءاللہ ربیع الاول آندا، ربیع الاول چ کم کھلن گے، ہلے محرم صفر وچ تھوڑے ویاہواں شادیاں گھٹ آ نا۔ میں اگر شادیاں آ کے بندہ تر جاندا، کدے تر جاندا، کوئی شادیاں تے جان ڈیا، کوئی ویاہواں تے جان ڈیا، فیر اوہ کوئی لبھ جاندیاں سواریاں نا۔ تے اج کل ایہہ کم اے۔ تے ایہہ میں کہیا بھائی ساڈا، ایہہ میرا ہیگا اے حساب کتاب۔ ذرا آسما جھانکدی پئی آ، ویکھدی پئی آ۔ لو پھڑو۔ توں پھڑ لے، ویکھدی پئی آ۔ چلو میں ہلے لاں گی بعد چ تہاڈے کولوں۔ آہ اڈدے پئے نیں ہوا نال۔ لے ہن۔ ہن ہرم وی آ گیا اٹھ کے۔ پہلے رسے دے، ہن اٹھ کے آئی اوہ۔ چل ایہہ ریت ہور۔ چل۔ اوہ تے ریت دی تے کہہ گئی۔ ایہہ حساب کتاب یار ہن۔ ویکھ لے ہن۔ ایہہ تے میں جیب خالی ہے تے میں تیل تے تھوڑا میری گڈی چ ہے ہی اوہنے پیار والے۔ تے باقی اللہ دے سپرد، کوئی ایسا کم نہیں ہونا۔ تسیں رکھ لو۔ ہاں۔ ایہہ میں رکھ لینی آں۔ ایہہ 500 دا تے ایہہ مینوں دین ڈئی آ، ویکھو جی، ہیں۔ ہاں جی۔ چاہیدا ہوندا۔ گلاں کل دا پٹیا کراں پرسوں، گلاں تے نہیں پانا کدے۔ نہیں، ہن فیر میں گلاں رکھنا ہوئے، تہانوں نہیں دسنا۔ نہیں دسنا۔ دسن توں بغیر ہی رکھنا فیر گلاں۔ اچھا، ایہہ میرے کول ہن اوہدے چ نا سب کجھ لے کے آیا، چینی وی لے آیا تے گھیو وی لے آیا، سب کجھ لے آیا ہن۔ ہاں، فیر گھیو تے ہن ہی لیاؤن والا ہے۔ ہاں، تے لو جی بھین بھائی، اوہ اسلام مل گیا نا، وچوں گھیو وی لیاؤن والا ہے تے 250 تے ادھا کلو گھیو آیا نا جی۔ تے باقی پتہ نہیں کی کی آئے نیں۔ اللہ دے سپرد، فیر اسیں نکل جانے کسے پاسے نوں ویڈیو ایڈیٹنگ کر کے۔ ٹھیک ہے جی، اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ ٹھیک ہے، لو اجازت بھین بھرا کوئی۔ ٹھیک ہے میرے بھین بھائیو، خوش تے آباد رہو، تے ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔